چاننیاں راتاں وچ آؤندا ایہہ خیال اے، رب ساڈا ساڈے اتے کنا ای دیال اے۔ چاننے تے ٹھنڈ نوں نہ کوئی میل سکدا۔ اک مک کر کے اوہ انج ڈول دیندا اے، ٹھنڈے ٹھنڈے نور والا سوما کھول دیندا اے۔ وڈا وی نہال اے تے چھوٹا وی نہال اے۔ کچے کچے کوٹھیاں تے انجے نور وسدا، اچیاں چباریاں تے جس طرح رسدا۔ بکھیاں دے ویہڑیاں توں ذرا نہیں سنگدا، ماڑیاں دے گھراں نوں وڑا کے نہیں لنگھدا۔ اپنیاں ریشماں دا مل نہیں منگدا، جتھے جیہڑا جائے اوتھے چن اوہدے نال اے۔ ہاٹھاں کدے دھرتی نوں سنگھ کے نہ وسیاں، لسیاں دی پیلی کولوں پرے نہیں نسیاں۔ ڈاڈھیاں نہ کھچ لئیاں پا پا کے رسیاں۔ اکو جیہیاں سبھ دیاں اوہناں نے پیالیاں، ساؤن وچ بھر دتے ٹوئے ٹبے کھالیاں۔ فصلاں اگائیاں مڑ پالاں دیاں پالیاں، وٹے وچ منگیا نہ کسے توں روال اے۔ کرناں نے کیتیاں نہ ونڈاں کتے کانیاں، پھلاں اتے وکھریاں نہیں مہربانیاں۔ مٹی نوں وی چمدیاں نور دیاں رانیاں، جس طرح چودھری دے پنڈے نوں سکھاندیاں، اوسے طرح واہک نوں وی نگھ نیں پچاندیاں۔ تولواں سلوک واہ واہ سبھناں دے نال اے۔ رب نے وی زمیں تے ایہہ سانجھ ای بنائی سی، کسے اک ٹبری دے ناں نہیں لائی سی۔ بندیاں نے کر لئی جیویں جی آئی سی۔ اس دا زوال انج دنیا تے پایا اے، زندگی دے رولے وچ فرق نہ آیا اے۔ اوہ بوڑھی گھوڑی اتے رام دیال اے۔ ایہہ میری ونڈ اے تے اوہ تیری ونڈ اے۔ میری تیری ونڈ ای توں پیا ہویا بھنڈ اے۔ اپنا ای منہ اے تے اپنی ای چنڈ اے۔ چنڈاں مار مار منہ کیتا پیا لال اے۔ اوہدے سانجھے دتیاں نوں سانجھیاں نہ جاندے، نعمتاں بے ملیاں دا مل پئے پاوندے۔ رج کھان دین دے نہ آپ رج کھاؤن دے، بھاویں تھلے آؤن کندھ دوجیاں دی ڈھاؤن دے۔ کنی سوہنی دنیا تے کڈا بھیڑا حال اے، چاننیاں راتاں وچ آؤندا خیال اے۔